تکتے سئی میں یار صدیق اکبر دا اور رافضیہ تکتے سئی میں یار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا تکتے سئی میں یار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا جتے رج رج دیدہ ہویا جتے رج رج دیدہ ہویا جڑی ہار چیدہ ہویا عیدہ ہویا راپی ویکھ دیغار صدیق اکبر دا راپی ویکھ دیغار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا چسا جائے اے جملے دی چسا جائے جے ایک باری تجھے سارے مل کر کہہ دو ایمانداری دے نال کسی نے ڈنڈی نہیں مارنی مل کر کہنا ہے یار اللہ دا یار صدیق بولو بولو یار اللہ دا یار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر دا یہ شعر جو پڑھنے لگا ہوں یہ حقیقت ہے فرما رہے ہیں شاعر کہ بندے جگتے رل دے ویکھے بندے جگتے رل دے ویکھے گل گل تے بھل دے ویکھے بھل دے ویکھے جنا کیتا نہیں اعتبار صدیق اکبر دا کیتا نہیں اعتبار صدیق اکبر دا ہر عاشق مولا علی ہاتھ کھڑا کر کے کہے یار اللہ دا یار صدیق اکبر دا یار اللہ دا یار صدیق اکبر